السلام علیکم دوستو، آہ دیکھ لو جی جگاڑ سیویاں بناؤن والی مشین، نال ای سکوٹر لدی پھردے آ، پیٹر انجن آ، لوڈر رکشے تے۔ تے بھائی ہناں کول معلومات لیندے آں تے کداں دیہاڑی پیندی آ تے کی ریٹ میدہ بناؤندے آ، کلو دا حساب آ کہ من دا حساب آ۔ اچھا مولوی، آہ جیہڑا تسی سیٹ اپ بنایا وا، ایہہ کنے کو تسی ایہہ میدہ لا لیندے دن وچ؟ ایہہ تقریباً 12-14 من لگ جاندا وا میدہ۔ تے ایہہ 12 مہینے 30 دن کم چلدا؟ نہیں، ایہہ 4 مہینے واسطے۔ صحیح، تے اس توں بعد ایہہ تہاڈا سیٹ اپ مڑ کے لاہ کے تھلے رکھ دینا، رکشہ لاہ کے تھلے رکھ دینا، فیر رکشے تے کمائی کرنی۔ صحیح، صحیح۔ تے تیرا ایہہ سیٹ اپ آپدا کہ توں کم کردا کسے نال؟ میں مزدور ہیگا۔ توں کی لینا؟ کر رہیا۔ توں کی لینا دیہاڑی؟ میں 1000 دا 200 روپیہ کمیشن۔ اچھا، تیرا 1000 دا 200 روپیہ کمیشن آ۔ ہاں۔ ایہہ ٹوٹل سیٹ اپ استاد کنے چ بنیا؟ ایہہ تقریباً 2.5 لکھ دی مشین بنی سی جدوں، اج توں 15 سال پہلے بنائی اوہناں نے۔ صحیح، 2.5 لکھ دی مشین۔ 3 لکھ دا رکشہ۔ 3 لکھ دا رکشہ۔ ایہہ 5 لکھ the set up آ۔ ایہہ 5 لکھ the set up آ تے روزی ٹھیک بن جاندی اے؟ روزی ماشاءاللہ بڑی بن رہی۔ صحیح، صحیح۔ چلو ماشاءاللہ جی۔ تہاڈا نمبر، فون نمبر، کوئی رابطہ کسے دوست نال کرنا ہووے تے فون نمبر اپنا دس دیو۔ 0341 085 8164۔ صحیح۔ ایہہ نمبر اے، اس تے رابطہ کر لوے کسے نے وٹاؤنیاں ہون۔ ٹھیک۔ اگے پچھے رابطہ کرنا ہووے۔ ٹھیک۔ اس نمبر تے کر لیو۔